ہن سنی بھی وہ ہے جو تہاڈا ہم خیال ہے، ہن پیر بھی وہ ہے جو تہاڈا ہم خیال ہے، ہن سید بھی وہی ہوے گا جو تہاڈا ہم خیال ہوے گا۔ اگر خالص سید بھی تہاڈی بولی نہیں بول رہا تو لوگ آج دیکھو فیس بک تے کہہ نہیں رہے کہ وہ سید خالص نہیں۔ یعنی ساڑی گفتگو، ساڑا انداز، اسی نفرت دیو بیج بو رہے ہیں کہ کسی شاعر نے کیا سی یہ کس نے بوئی اداس نسلیں جو اپنے ڈھانچے چبا رہی ہیں، یہ کس نے بوئی اداس نسلیں جو اپنے ڈھانچے چبا رہی ہیں، وبا سے بڑھ کر ہماری سوچیں ہمارے جسموں کو کھا رہی ہیں، وبا سے بڑھ کر ہماری سوچیں ہمارے جسموں کو کھا رہی ہیں۔ تو سانو شریعت دا دامن پکڑنا پوے گا، سانو حضور دا کردار اپنانا پوے گا۔ میرے بھائیو، انسان واسطے اگر کوئی اور بہتر کردار ہوندا تو اللہ اس دی مثال دیندا۔ میرے رب نو مصطفیٰ دے کردار تو بہتر نظر ہی نہیں آیا، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے بندو کامیاب ہونا چاہندے ہو تو محبوب دا کردار اپنا لو۔ دیکھ لو اپنی مرضی دا کردار اپنان والا شیکسپیئر تو بندا ہے، پر محبوب دا کردار اپنان والا عبد القادر جیلانی بندا ہے، محبوب دا کردار اپنان والا معین الدین چشتی بندا ہے، محبوب دا کردار اپنان والا مفتی محمد امین بندا ہے۔ آپ فرماندے نے پوری زندگی دا نچوڑ یہ ہے سچا سچا عشق محمد اپنا لے۔ اور عشق محمد دی پہلی بات یہ ہے کہ جو حضور نے پسند کر لیا وہ تنوں پسند کرنا پوے گا۔ کاش اسی حضور دا کردار اپنا لیندے۔ اج بھائی بھائی تے دروازے بند نہ کردہ اگر حضور دا کردار اپنایا ہوندا۔ اج کسے نال اختلاف ہوندا کہ اس نو گالیاں نہ دتیاں جاندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا۔ اج بچیاں دے پردے نہ اتر دے اگر حضور دا کردار اپنایا ہوندا۔ اج دکان تے بیٹھ کے گانیاں دی آوازاں نہ سنیاں جاندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا۔ اج اکھاں نیا حسن تلاش نہ کر رہیاں ہوندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا۔ بھائی جس دے پیٹ وچ لقمہ حلال جائے، جس دی اکھ حیا والی ہووے، جس دیاں سوچا پاکیزہ ہون، انہوں کی لوڑ پئیے بازار حسن دی بات کرے۔ او دے کول تے اپنی گل ہے نا مکھ چند بدر شاشانی ہے، متھے چمکتی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور یکی ہن مد پریاں۔ تو اساں نے حضور دا کردار اپنانا ہے۔ اج تھوڑی تھوڑی بات ہوتے مرنا بھی الگ کر لینے ہیں کہ میرے بھائی نو میرے جنازے تے نہ آن دے ہوئے۔ ایسے لوگ ہیں کہ نہیں؟ اج اپنی زبان دے نال کتنی آنو اسی دکھی کر دینے ہیں۔ میرے کول کچھ عرصہ پہلے جمعہ پڑھ کے میں جا رہے آساں تو گاڑی بیٹھن لگا تو کسی خاتون نے آواز دیتی مولوی صاحب ذرا رکے ہو۔ میں رک گیا، کہنے لگی مولوی صاحب کوئی ایسا تعویذ ہے کہ میں لے کے جاواں اور میرے بچے دی زبان بند ہو جائے؟ میں کہا بی بی کیسی بات کر رہی ہیں، تو سوتیلی ماں آئی؟ کہنے لگی نہیں جی 9 مہینے پیٹ وچ رکھے ہے، بڑیاں درداں سیاں نے، بڑی تکلیف نال پیدا کیتا ہے، راتی جاگ جاگ کے وہ دے کپڑے بدلے نے۔ میں کہا پھر تو کیوں چاہنی ہے وہ دی زبان بند ہو جائے؟ کہنے لگی مولوی جی جدوں چھوٹا سی نہ بولدا نہیں سی میں منتا منیاں سن جدوں بولے گا تو مٹھیائی ونڈاں گی، میں منتا منیاں سن جدوں پہلی دفعہ بیٹا بولے گا نا تو میں لوگاں دے منہ مٹھے کراواں گی۔ حضرت جی میں غریب ساں، خامد میرا ریڑی لگاندا ہے، پر جس دن پہلی باری پتر بولیا سی میں پورے علاقے جلیبی ونڈی سی۔ میں اللہ دا شکر ادا کیتا سی اج کوئی تے بولیا نا جو مینوں ماں کہے گا۔ اج میرا بیٹا بولیا ہے میں اودیاں باتاں سناں گی، وہ توتلی زبان نال مینوں اماں کہے گا، باپ تھکیا ہارا آئے گا او دے سینے لگ جائے گا، کہے گا چل اٹھ کے مینوں چیز لے آ کے دے۔ لیکن ہن وہی پتر جدوں گھر ہوندا ہے نا تو مینوں بھی گالیاں دیندا ہے، باپ نو بھی گالیاں دیندا ہے۔ مولوی جی میں تو ماں ہاں میں تے برداشت کر جانی ہاں، پر میرا خامد و غریب جو سارا دن ریڑی لے کے گلی گلی پھردا ہے اور یہ واسطے کما کے لے ہوندا ہے، جدوں اس نو گالی دیندا ہے نا تو میرا کلیجہ بالکل زخمی ہو جاندا ہے۔ میں اپنے کلیجے تے پتھر رکھ کے کہہ رہی ہوں کوئی تعویذ دے دیو کہ اس دی زبان بند ہو جائے۔ پتہ نہیں تو ہمیں سمجھ آوے نہ آوے پر میں ایک جملہ کہنا چاہنا ہے،
ਜੇ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੇ ਫਿਰ ਮੀਲਾਦ ਵਿੱਚ ਚੰਦਾ ਨਾ ਦਿੱਤਾ ਕਰੋ। بھائی اج میلاد دیاں برکتاں اسی وجہ تو ختم ہو گئی ہیں، چندہ وہ دے رہی ہے جو نبی دا کردار ہی نہیں اپنا لیا۔ میرے مصطفیٰ فرمان کہ میں عشاء دی نماز پڑھا رہا ہوں اور ماں نو کوئی کم یاد آ جائے، کاش آج حجرے وچ میری ماں بیٹھی ہوندی، کدی کدی جو غربت دے دور وچوں گزرے ہوندے نے نا، پھر انہاں نو اللہ دولت دے دے وے تے جدوں گھر وچ آسائشاں آ جان تے پھر ماں پیو بڑے یاد آندے نے۔ اج میری ماں میرا یہ عروج دیکھتی تو ماں دے کلیجے وچ کتنی ٹھنڈ پہ جاندی۔ میری ماں جس نے اپنا زیور ویچ کے مینوں پڑھایا سی، شہر میں جا کے پڑھنے والے بھول گئے کس کی ماں نے کتنا زیور بیچا تھا۔ او تینوں کی پتہ ہے تو جڑے جوگڑ پا کے پھردا سی نا تے کہندا سی بڑے آرام دے بوٹ نے، او خریدن واسطے تیرا باپ کلاں والے بوٹاں نال چلدا رہیا ہے، اودے بوٹاں وچ کل چب دے رہے نے، لیکن تینوں کی پتہ ہے، تینوں اندازہ ہی نہیں۔ میرے بھائی جدوں تو بنے گا نا باپ تینوں پتہ چلے گا پتر پالنے کیڈے اوکھے ہوندے نے، پتراں دیاں فرمائشاں پوریاں کرنیاں کتنیاں اوکھیاں ہوندیاں نے۔ جب تک تو آپ ذمہ دار نہیں بندا تینوں پتہ ہی نہیں ہوندا خرچے کتھوں پہ ہوندے نے۔ ایک بندہ بیٹھا سی تو کسی نے پوچھیا کی پیا سوچنا ہے؟ کہندا یار پورا گھر چھان مارے ہے، وہ خانہ لبیا نہیں جتھے ماں پیو غم چھپا کے رکھ دے سن۔ میں پورا گھر چھان مارے ہے، میں نے وہ خانہ لبیا ہی نہیں کہ جتھے ماں باپ غم چھپا کے رکھ دے سن۔ عید تے کپڑے میں لڑکیاں نالو اچھے پاندا سا، پر میں نے نہیں سی پتا وہ اتنے غریب سن، جتیاں میری اچھیاں ہوندیاں سن، میں نے نہیں سی پتا وہ اتنے غریب سن۔ تو جدوں دولت آ جائے تو پھر خواہش ہوندی ہے کاش اج میرے ماں باپ ہوندے۔ اور نمی گڈی لہن والا جدوں سوچ دے نا اج میرے ماں باپ ہوندے تو ویکھ دے، سچ دسو یار جدوں میرے مصطفیٰ نے چند دے ٹکڑے کیتے ہونگے سوچیا نہیں ہوئے گا جام نہ ہوندی تو کلیجے ٹھنڈ پہ جاندی۔ اج عبداللہ ہوندا تو میرے متھے نو چم لیندے۔ جدوں میرے مصطفیٰ دے اشارے آتے کدرے گونگے بول دے نے، کدرے آقا دے حکم تے درخت سجدہ پہ کر دے نے۔ کوئی آ کے کہندا ہے کہ او درخت تواڈے کول آ کے کلمہ پڑھے تے میں کلمہ پڑھ جاواں گا۔ حضور فرماندے نے میں جا کے کیا نا تے تسی اگے مینوں جادوگر کہندے ہو، میں نہیں کہندا، تو جا کے کہے او ودھا دے مکھڑے والا تینوں پیا بلاندا ہے، او پیارے چہرے والا تینوں پیا بلاندا ہے۔ جدوں میرا پیغام پہنچ جائے گا درخت آپ پہ چل کے آئے گا۔ درختاں نے سجدے بھی کیتے، کلمے بھی پڑھے، گونگیاں نو زباناں بھی ملیاں، پھر زمانے نے پکار اٹھیا او سکیاں کھجوراں اگا جاندا ہے، او پتھراں کی کلمے پڑھا جاندا ہے، او چن نو بھی دو کھن بنا جاندا ہے۔ تو میرے آقا نے فرمایا کاش اج میری ماں زندہ ہوندی اور میں عشاء دی نماز پڑھا رہا ہوندا تے ایک آواز دیندی پتر محمد گل تے سن جا۔ صحابہ میں نماز توڑ دیندا پہلے ماں دی گل سن کے آنا۔ بھائی جو دل وچ حسد پیا پالدا ہے نا کم از کم انہوں میلاد واسطے چندہ نہیں دینا چاہیے۔ دل ستھرے ہون تے پھر چندہ دیا جائے۔ جیڑا رشوت لے کے مال پیا کماندا ہے نا انہوں بتیاں نہیں لانیاں چاہیے۔ جو دھوکہ دہی پیا کردا ہے انہوں میلاد واسطے چندہ نہیں دینا چاہیے۔ تسی ایک میلاد خالص ایسے چندے نل کرو جو حضور دے صحیح غلامہ نے دیتا ہوگے۔ یہ مسجد دے نمازی نہ ودے تے میرا گریبان پکڑ لو، یہ اثر نہ ہویا تو میرا گریبان پکڑ لو جو حضور دی تعلیمات اپنا کے بیٹھے نے۔ او بھائی سکے پائی تے اتنی دشمنی کے دروازے بند نہیں۔ مکے والیاں نے میرے رسول نو کتنا ستایا سی، کتنا تنگ کیتا سی۔ آخر میرے رب نے فرمایا محبوب چھوڑ دیو علاقہ، ہجرت کرو۔ حضور نے عرض کی تھی مالک کعبہ مینوں پیارے ہی بڑے، مکے نال مینوں پیاری بڑے، تیرا حکم ہے تو جیڑا میرا علاقہ پیارا سی نا جو مینوں پیارا لگدا سی وہ چھڑ رہے ہیں، چل ادھر لے جا جیڑا وطن تینوں پیارا لگدا ہے۔ پھر اللہ محبوب نو یسرب لے کے آیا اور یسرب مدینہ تو رسول بن گیا۔ یسرب مدینہ بن گیا تو ادھر مکہ قحط دی زد وچ آ گیا۔ مکے
मक्के दे काफर पकड़ विच आ गए, किदे यार नूं छेड़िया सी, किनू पत्थर मारदे सी। कह इतना शिद्दत इख्तियार कर गया कि खाण वास्ते भी कोई चीज़ नहीं पई लभदी। जानवर मर रहे ने, बच्चे भुखे ने, जिस्म ते सिर्फ हड्डियां दा ढांचा रह गया। अपने बुतां ते चढ़ावे चढ़ाने शुरू कर दिते, कदी लात, कदी मनात, कदी उज़्ज़ा, कदी हुबल। चढ़ावे चढ़ाते ने, कुर्बानियां करते ने, बारिश दियो बारिश दियो, लेकिन बुत सन की कर सकते सन। सेमे हरम विच मक्के दे मुशरिक बैठे ने, कहते ने की करिए, बड़े चढ़ावे चढ़ा बैठे हैं, बारिश तो नहीं होती। किसी ने कहा मेरी मनोगे? उन्हें कहा तू दस। कहता कि दुश्मनी अपनी जगह ते, पर एक गल है, मुहम्मद जदों हाथ चुकता सी ओदा रब मन जाया करता सी। सोना जदों हाथ चुकता सी ना ओदा रब मन जाया करता सी। साडे नहीं पे मनदे, कोई बंदा भेजो, उन्होंने आखो वो दुआ करे अपने रब अगे सानू पानी मिल जाए। किसी ने आखिया उहदे नाल असां कीता कीए, क्या वो साडे वास्ते दुआ करेगा? पत्थर असां मारे, गालियां असां दित्तियां, ऊँटनियां औजरियां असां रखियां। उन्हें आखिया गल्लां तुहाड़ियां भी सही ने, पर इत्थे भी ते पत्थर खा के दुआवां देंदा सी। इत्थे भी ती उन्हें साढ़े थले चादर बिछाइया ने, भेजो करीम इब्ने करीम है, बड़ा करम वाला है, उदा जिगरा बड़ी बहुत आलीशान है, कोई बंदा भेजो। फिर एक आदमी नू सवारी दे के भेजिया गया, मदीने पहुंचिया, हुजूर नू दूरों देखिया तो फरियाद शुरू कर दी, ऐ प्यारे तेरे वतन दे बासी भुखे पे मरदे ने, और जिथे रब दा घर है उत्थे पानी दा एक कतरा नहीं पिया होंदा। ऐ मुहम्मद दुआ कर उत्थे बारिश हो जाए, खुशहाली आ जाए। तुहाडे मेरे रसूल ने एक बारी भी नहीं फरमाया कि चंगा होया तुहाडे नाल, तुसी मैनू तंग कीता सी ना, किदे नाल तुसां पंगा लिया सी, तुसी मैनू सताया, मेरे गालियां देंदे सो ते यही होना सी ना तुहाडे नाल। पिछलियां गल्लां रसूल ने एक बारी भी याद नहीं कराइयां। वो कहंदा गया दुआ करो, मेरे मुस्तफा ने गोरे गोरे हाथ चुक ले, अर्ज कीती मालिक इन्हां वल ना वेख, हुण अपने महबूब दे उठे हाथ वेख ले। ऐ अल्लाह उस धरती ते जिथे तेरे महबूब नू पत्थर मारे जांदे सन, उत्थे रहमत दा पानी अता फरमा दे, उत्थे रहमत दी बारिश अता फरमा दे, उत्थे जल थर कर दे, उत्थे मेहरबानी कर दे। आपने फरमाया जा, मैं रब नू कह दिता, मेरे रब ने कबूल फरमा लिया है, क्योंकि मुहम्मद दे हाथ उठ जान कायनात फिर जाती है, पर मुहम्मद दे हाथ खाली वापस कभी नहीं आए। अल्लाह हर वक्त ही अता फरमांदा है। हजरत आयशा सिद्दीका फरमांदियां ने, या रसूल अल्लाह तुहाडा रब ते तुहाडी बड़ी जल्दी मन लैंदा है। हुजूर ने फरमाया जा बारिश हो जाएगी। फिर उसने सवारी दौड़ाई, कहंदा अज टेस्ट करिए, दुआ ओदी पहले पहुंचदी है या मैं पहले पहुंचदा है। बड़ा सफर कीता सी, पर जदों मक्के दे करीब पहुंचिया तो मेरे रब ने रहमत दीयां झड़ियां लगाईयां होईयां सन, बारिश पई वसदी सी। एक किरदार है, एक बारी यार वो तुसी ना बड़े सदके दे के ते मनता मन के अपने मसाइल हल करते हो, एक बारी किसी रिश्तेदार नू राजी करके दुआ करो, वेखियो अल्लाह कितना करम कर देगा। तो हुजूर दा किरदार अपनाना पवेगा। अल्लाह अल्लाह नबी पाक दा हौसला, गालियां सुन के भी मुस्कुरांदा रहा, जावा कुर्बान मैं उस दे अखलाक तो, वैरियां लई जो चदरां विछांदा रहा, कदी मंगियां दुआवां सियारां दे विच, कदी रोंदा रहा जाके गारां दे विच। जिंदगी सारी सोना नबी मुस्तफा, साडी बख्शिश लई रब नू मनांदा रहा। मेरे रसूल जैसा तो है ही कोई नहीं। क्या पहले नात खान होंदे सन यार, मैं किछो ढूंढ के ले आवा मोहम्मद अली ज़हूरी कसूरी, आजम चिश्ती उन चिराग लैके ढूंढो तो नहीं लभदा यार। कारी जुबैद रसूल जेड़ा घंटा भी नात पढ़दा सी, उन्हें अख खोल के नहीं वेखना कि नोट आंदा पिया ते गिरा लावा, नहीं आंदा ते ना लावा।
ਸਾਦਾ ਜੀ ਅੰਦਾਜ਼ ਨਾਤ ਖਾਨਾ ਦਾ ਨਾਤ ਸਾਡੀ ਜਾਨ ਹੈ, ਨਾਤ ਸਾਡੀ ਪਹਿਚਾਨ ਹੈ, ਪਰ ਕਲਾਮ ਮੇਰੇ ਅਲੀ ਸ਼ਾਹ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਮਜ਼ਾ ਆ ਜਾਂਦਾ, ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਬਰੇਲੀ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਮਜ਼ਾ ਆ ਜਾਂਦਾ, ਕਿਸੇ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਦਾ ਹੋਵੇ। ਹੁਣ ਅੱਖਾਂ ਬੰਦ ਨੇ, ਸਾਦੀ ਜੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ ਤੇ ਦਿਲ ਕਹਿ ਰਿਹਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਕੋਈ ਤੇਰੀ ਨਾ ਮਿਸਾਲ ਦਾ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ। ਮੱਕੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਮਦੀਨੇ ਜਾਣ ਵਾਲਿਆ, ਠੁੱਡੇ ਖਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਣ ਵਾਲਿਆ, ਠੁੱਡੇ ਖਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਣ ਵਾਲਿਆ, ਤੇਰੇ ਬਿਨਾ ਡਿੱਗਿਆਂ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਸੰਭਾਲਦਾ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ। ਨਾਤ ਵੀ ਪੜਦੇ ਨੇ, ਅਕੀਦਾ ਵੀ ਨਾਲ ਨਾਲ ਲੈ ਕੇ ਚਲਦੇ ਨੇ, ਹੋਕਾ ਪਿਆ ਦੇਵਾਂ ਤੇਰੇ ਸੱਚਿਆਂ ਪਿਆਰਾਂ ਦਾ, ਜੂੰਦਾ ਏ ਜ਼ਹੂਰੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਤੇਰੇ ਯਾਰਾਂ ਦਾ, ਹੋਕਾ ਪਿਆ ਦੇਵਾਂ ਤੇਰੇ ਸੱਚਿਆਂ ਪਿਆਰਾਂ ਦਾ, ਜੂੰਦਾ ਏ ਜ਼ਹੂਰੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਤੇਰੇ ਯਾਰਾਂ ਦਾ। ਗੋਲਾ ਏ ਤੇਰਾ ਨਾਲੇ ਨੌਕਰ ਤੇਰੀ ਆਲ ਦਾ, ਮੈਂ ਲੱਭ ਕੇ ਲਿਆਵਾਂ ਕਿੱਥੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰੇ। तो सानू हुजूर दा किरदार अपनाना पवेगा, हुजूर दी सीरत अपनानी पवेगी, हुजूर ने जो फरमाया उहदे ते अमल करना पवेगा। अज असी इस्लाम वास्ते ना पैसा लुटाण वास्ते तैयार हाँ, मगर इस्लाम अपनाण वास्ते तैयार नहीं। मकाना ते देखो माशाअल्लाह झंडियां नजर आ रही ने, बहुत खूबसूरत बात है, लाइटिंग नजर आ रही है माशाअल्लाह। अल्लाह जिन्हां ने लगाई ਉਹ किसी बजुर्ग ने किया सी, जदों बिस्तर ते लेटे ते तैनूं मैट्रेस अच्छा मिलिया होवे, सिराना भी चंगा होवे ते एसी भी लगा होवे ते घर भी सुकून भी बड़ा होवे, ते एक बारी जरूर दुआ करी, रब्बा जिवें दुनिया आराम दे बनाई इना कबर भी इंजी आराम दे कर देनी। जिवें अल्लाह तुहानूं तौफीक दित्ती है ना, तुसां ने चरागां घरां ते कीता है, अल्लाह कदी तुहाडी कबरां विच अंधेरा ना आण देवे। लेकिन मेरे भाईओ एक गल ये भी ते है कि हर साल ही झंडियां ला के मीलाद मनाते हो, कदी दाढ़ी रख के भी मीलाद मना लो। लेकिन सोचे ना गड्डी ते पर्दा पाना है बा उत्ते झड़ीट ना पै जावे, लेकिन बीवी नूं अद्धा लिबास पहना के लै जाना है, वो भावें कुत्ते वेखदे रहे। एक खातून ने एक बाबा जी नूं कहा सी, बाबा जी इस्लाम औरत ते पाबंदियां बड़ियां लगांदा है, पर्दा करांदा है इस्लाम, ये पाबंदी नहीं होनी चाहिए। तो बुजुर्ग ने फरमाया, बेटा कदी तू लोहे की दुकान ते सरिया देखे? उन्हें कहा जी बिल्कुल, मटीरियल जदों लैण वास्ते जाते हैं लोग, मैं कई बारी देखे है सरिया पिया होंदा है। तो फरमाया सरिया किंज रखिया होंदा है? उन्हें कहा जी बिल्कुल बाहर रखिया होंदा है, बारिश भी पैंदी है धुप भी पैंदी है। तो आपने फरमाया अच्छा बेटा कदी हीरा देखिए कि जवाहरी ने किंज रखिया होंदा है? उन्हें आखिया जी हीरा देखिया कीमती चीज़ है, शुकेश होंदा है, उहदे विच डब्बी होंदी है, डब्बी विच फिर स्पैशल जी रूई होंदी है, उस रूई विच लपेट के रखिया होंदा है। तो फरमाया बेटा शुक्र कर, दुनिया दे बाकी मजहब औरत नूं सरिया समझदे ने, इस्लाम हीरा समझदा है। इस्लाम हीरा समझदा है, इतना संभाल के रखदा है। इस्लाम नहीं चाहता बस तेरे ते खराश आवे। जो सरिया समझते ने ना, असल विच वो तेरा जिस्म नोचना चाहते ने, जो तेनों सामने लियाना चाहते ने। असल जदों हुसन खत्म हो जावे तो फिर भावें तू जिस तरह मर्जी सामने आ, किसी ने तेनों वेखना है।
تو اسلام تینوں سریا نہیں سمجھدا، اسلام تینوں لوہا نہیں سمجھدا، اسلام تینوں ہیرا سمجھدا۔ تو میرے بھائیو اسلام اس وجہ تو عورت نو مقام دیتا ہے۔ باقی مذاہب پڑھ کے ویکھو، کائنات میں سب تو پہلا مذہب اسلام ہے کہ جس نے نا جنت کھچ کے ماں دے قدمہ تھلے رکھی ہے، باپ نو جنت دا دروازہ بنایا گیا ہے۔ تے میرے نبی پاک نے فرمایا جیڑا تیاں نال انج پیار کرے جویں میں کیتے رب انہوں جنت وچ میرا ساتھ عطا فرما دے وے۔ بھائی پتران دے جمن تے مٹھیائی ونڈ دے ہو، جیڑا تی دے جمن تے لڈو ونڈے نا او اصل وچ میلادی ہوندا ہے، کیونکہ اس نے میلاد دا پیغام سمجھ لیا ہے۔ میں کیونکہ اسی چیز نو آپ حضرات تک پہنچانا چاہتا سا کہ ایک پیغام پہنچے خدا را۔ او مرد کہ جو بازار وچ تسبیح لے کے پھر دے، دوستان نال بڑے اچھے الفاظ نال بول دے، لیکن گھر آ کے نا اگر وہ ایک باری بھی بیوی نو گالی دیندا ہے نا تو پھر میرے بھائیو وہ مرد نہیں۔ میرے مصطفیٰ کریم نے یہ نہیں فرمایا جو باہر اچھا ہے وہ اچھا ہے، حضور فرماندے نے جیڑا گھر اچھا ہے وہ اچھا ہے، جو گھر وچ اچھا ہے نا وہ اچھا ہے۔ کیا تانوں مردانگی دکھان دا یہی طریقہ ہوندا ہے با بیوی نو دو چار تھپڑ مار دے؟ جس آدمی دے گھر آن تو بعد بچے بھی سہم جاننا میرے بھائیو کدی بھی اچھا باپ نہیں ہو سکتا۔ ایک صحابی کہندے نے نماز پڑھ رہے سان، حضور نماز پڑھا رہے سان، اسی پیچھے سان، جماعت ہو رہی سی، لیکن سجدہ اتنا لمبا ہو گیا کہ میں نو شک گزریا کہ کدھرے حضور دا وصال تو نہیں ہو گیا۔ نماز ہو رہی ہے، اتنی دیر ہو گئی، کہندے نے میں تھوڑا جا سر چک کے ویکھیا بخیر ہوئے تو حضور سجدے وچ نے، امام حسین کندھے تے بیٹھے نے، آقا پڑھ رہے نے سبحان ربی الاعلی۔ بھائی عبادت رب دی ہو رہی ہے لیکن دسیا جا رہا ہے کہ پتران نال پیار بھی کیتا کرو، چھوٹیاں نو عزت بھی دیتی کرو، اور صرف بیٹے نو نہیں۔ حضرت زینب حضور دی بڑی بیٹی نے، انہاں دی بیٹی نے حضرت امامہ، نبی پاک ایک دفعہ اٹھایا ہویا سی، صرف حضور بیٹیاں نو نہیں اٹھایا، نواسیاں نو، نواسی نو بھی اٹھایا۔ نماز دا وقت ہو گیا تو نہ کیا میں تے نہیں آنا، تو میرے رسول نے فرمایا کوئی بات نہیں، حضور نے انہاں نو اٹھایا ہویا اور نماز پڑھانی شروع کر دیتی۔ حضور نے قرت فرمائی، رکوع وچ جان لگیاں انہاں نو نیچے مصلی تے بٹھا دیتا، رکوع کیتا، پھر سجدے کیتے، پھر دوسری رکعت وچ حضور اٹھے، وہ تو نیچے بیٹھیاں سن لیکن پیار دیکھو حضور نے پھر اٹھا کے نماز پڑھانی شروع کر دی۔ یعنی میرے آقا کریم نے دسیا ہے کہ پترا نال بھی پیار کرنا ہے تے تیاں نال بھی کرنا ہے۔ بھئی اس تو بڑھ کے اور کیا دی دا مقام دسیا جائے کہ حضور فرماندے نے باہروں کوئی شے لے کے آویں تے ونڈن لگے تے آغاز دیاں کولو کرنا ہے، کیونکہ بندہ جو تھیلے وچوں چیز نکالدا ہے نا تے سب تو پہلے وہ اچھی چیز نکالدا ہے، تو حضور فرماندے نے جڑی اعلیٰ چیز ہے نا وہ تی تک جانی چاہیے۔ کہ بعض لوگاں دی سوچ ہوندی ہے کہندے نے تیاں اگلے کر جانا ہے، پتہ نہیں کیسا ماحول ہوئے، اتھے بھی تھوڑا جہاں نہ کھچ کے رکھو تاکہ اگے کوئی سختی ملے تے چلو تھوڑا جہاں برداشت کر جان۔ نہ بھائی نہ، تیری تی تیرے گھر وچ انج رہے۔ وہ کسے نے نا منگنی تو بعد اپنی منگیتر نو کیا سی کہ تیرا ابا مینوں جہاز وچ، تیرا ابا مینوں جہیز وچ کیڑی گڈی دے گا؟ تے کڑی نے آکھیا سی میرا ابا تے جہاز بھی دے سکتا ہے، تیرا ابا ایئرپورٹ بنا سکتا ہے؟ میرا ابا مینوں جہاز بھی دے سکتا ہے، اپنے ابے کو لو پوچھ ایئرپورٹ بنا لوے گا جتھے لینڈنگ ہونی ہے۔ تو ایسا مزاج ہونا چاہیے۔ تو حضور دا کردار اپناؤ گے تو بہتری ہوگی گی۔ حضور دا کردار جنہ اپنایا ہے نا، لوگ کہندے نے پتر ہون گے تے نہ رہے گا، وہ جنہ دے پتر سن جنہ چودھریاں نو پوچھ دے کوئی نہیں، جدا پتر نہیں سی اس داتا دی اج بھی ڈنکے پہ وجدے نے۔ یہ مطلب ہے نام پترا نال نہیں رہندا، نام محمد دی غلامی نال رہیا کردا ہے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ہن سنی بھی او ہے جو تہاڈا ہم خیال ہے، ہن پیر بھی او ہے جو تہاڈا ہم خیال ہے، ہن سید بھی اوہی ہوے گا جو تہاڈا ہم خیال ہوے گا۔
اگر خالد سید بھی تہاڈی بولی نہیں بول رہا تو لوگ آج دیکھو فیس بک تے کہہ نہیں رہے کہ وہ سید خالص نہیں. یعنی ساڈی گفتگو ساڈا انداز اسی نفرت دیو بیج بو رہے ہیں کہ کسی شاعر نے کہا سی یہ کس نے بوئی اداس نسلیں جو اپنے ڈھانچے چبا رہی ہیں. یہ کس نے بوئی اداس نسلیں جو اپنے ڈھانچے چبا رہی ہیں, وبا سے بڑھ کر ہماری سوچیں ہمارے جسموں کو کھا رہی ہیں. وبا سے بڑھ کر ہماری سوچیں ہمارے جسموں کو کھا رہی ہیں. تو سانو شریعت دا دامن پکڑنا پوے گا, سانو حضور دا کردار اپنانا پوے گا. میرے بھائیو, انسان واسطے اگر کوئی اور بہتر کردار ہوندا تو اللہ اس دی مثال دیندا. میرے رب نو مصطفیٰ دے کردار تو بہتر نظر ہی نہیں آیا. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اے بندو کامیاب ہونا چاہندے ہو تو محبوب دا کردار اپنا لو. دیکھ لو اپنی مرضی دا کردار اپنان والا شیکسپیئر تو بندا ہے, پر محبوب دا کردار اپنان والا عبد القادر جیلانی بندا ہے. محبوب دا کردار اپنان والا معین الدین چشتی بندا ہے. محبوب دا کردار اپنان والا مفتی محمد امین بندا ہے. آپ فرماندے نے پوری زندگی دا نچوڑ یہ ہے سچا سچا عشق محمد اپنا لے. اور عشق محمد دی پہلی بات یہ ہے کہ جو حضور نے پسند کر لیا وہ تینوں پسند کرنا پوے گا. کاش اسی حضور دا کردار اپنا لیندے. اج بھائی بھائی تے دروازے بند نہ کردا اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج کسے نال اختلاف ہوندا تے اس نو گالیاں نہ دتیاں جاندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج بچیاں دے پردے نہ اتر دے اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج دکان تے بیٹھ کے گانیاں دی آوازاں نہ سنیاں جاندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج اکھاں نیا حسن تلاش نہ کر رہیاں ہوندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا. بھائی جس دے پیٹ وچ لقمہ حلال جائے, جس دی اکھ حیا والی ہووے, جس دیاں سوچاں پاکیزہ ہون, انہوں کی لوڑ پئیے بازار حسن دی بات کرے. او دے کول تے اپنی گل ہے نا مکھ چند بدر شاشانی ہے, متھے چمکدی لاٹ نورانی ہے, کالی زلف تے اکھ مستانی ہے, مخمور یکی ہن مد پریاں. تو اساں نے حضور دا کردار اپنانا ہے. اج تھوڑی تھوڑی بات ہوتے مرنا بھی الگ کر لینے ہیں کہ میرے بھائی نو میرے جنازے تے نہ آن دے ہوئے. ایسے لوگ ہیں کہ نہیں؟ اج اپنی زبان دے نال کتنی آنو اسی دکھی کر دینے ہیں. میرے کول کچھ عرصہ پہلے جمعہ پڑھ کے میں جا رہے آساں تو گاڑی سے بیٹھن لگا تو کسی خاتون نے آواز دیتی مولوی صاحب ذرا رکے ہو. میں رک گیا. کہنے لگی مولوی صاحب کوئی ایسا تعویذ ہے کہ میں لے کے جاواں اور میرے بچے دی زبان بند ہو جائے. میں کہا بی بی کیسی بات کر رہی ہیں, تو سوتیلی ماں آئی؟ کہنے لگی نہیں جی 9 مہینے پیٹ وچ رکھے ہے, بڑیاں درداں سیاں نے, بڑی تکلیف نال پیدا کیتا ہے, راتی جاگ جاگ کے دے کپڑے بدلے نے. میں کہا پھر تو کیوں چاہنی ہے دی زبان بند ہو جائے؟ کہنے لگی مولوی جی جدوں چھوٹا سی نہ بولدا نہیں سی میں منتا منیاں سن جدوں بولے گا تو مٹھیائی ونڈاں گی. میں منتا منیاں سن جدوں پہلی دفعہ بیٹا بولے گا نا تو میں لوگاں دے منہ مٹھے کراواں گی. حضرت جی میں غریب ساں, خامد میرا ریڑی لگاندا ہے, پر جس دن پہلی باری پتر بولیا سی میں پورے علاقے جلیبی ونڈی سی. میں اللہ دا شکر ادا کیتا سی اج کوئی تے بولیا ہے نا جو میں نو ماں کہے گا. اج میرا بیٹا بولیا ہے میں اودیاں باتاں سناں گی او توتلی زبان نال میں نو اماں کہے گا. باپ تھکیا ہارا آئے گا او دے سینے لگ جائے گا, کہے گا چل اٹھ کے میں نو چیز لے آ کے دے. لیکن ہن اوہی پتر جدوں گھر ہوندا ہے نا تو میں نو بھی گالیاں دیندا ہے, باپ نو بھی گالیاں دیندا ہے. مولوی جی میں تو ماں ہاں, میں تے برداشت کر جانی ہاں, پر میرا خامد و غریب جو سارا دن ریڑی لے کے گلی گلی پھردا ہے اور یہ واسطے کما کے لے ہوندا ہے, جدوں اس نو گالی دیندا ہے نا تو میرا کلیجہ بالکل زخمی ہو جاندا ہے. میں اپنے کلیجے تے پتھر رکھ کے کہہ رہی ہوں کوئی تعویذ دے دیو کہ اس دی زبان بند ہو جائے. پتہ نہیں تو ہمیں سمجھ آوے نہ آوے, پر میں ایک جملہ کہنا چاہنا ہے, یہ ماں باپ دا ادب نہیں کر سکتا تے پھر میلاد وچ چندہ نہ دیتا کرو.
بھئی اج میلاد دیاں برکتاں اسی وجہ تو ختم ہو گئی نے، چندہ وہ دے رہی ہے جو نبی دا کردار ہی نہیں اپنا لیا۔ میرے مصطفیٰ فرمان کہ میں عشاء دی نماز پڑھا رہا ہوں اور ماں نو کوئی کم یاد آ جائے، کاش آج حجرے وچ میری ماں بیٹھی ہوندی۔ کدی کدی جو غربت دے دور وچوں گزرے ہوندے نے نا، پھر انہاں نو اللہ دولت دے دے وے تے جدوں گھر وچ آسائشاں آ جان تے پھر ماں پیو بڑے یاد آندے نے۔ اج میری ماں میرا یہ عروج دیکھتی تو ماں دے کلیجے وچ کتنی ٹھنڈ پہ جاندی۔ میری ماں جس نے اپنا زیور بیچ کے مینوں پڑھایا سی، شہر میں جا کے پڑھنے والے بھول گئے کس کی ماں نے کتنا زیور بیچا تھا۔ او تینوں کی پتہ ہے، تو جڑے جوگڑ پا کے پھردا سی نا تے کہندا سی بڑے آرام دے بوٹ نے، او خریدن واسطے تیرا باپ کھلاں والے بوٹاں نال چلدا رہیا ہے، اودے بوٹاں وچ کل چب دے رہے نے۔ لیکن تینوں کی پتہ ہے، تینوں اندازہ ہی نہیں میرے بھائی، جدوں تو بنے گا نا باپ تینوں پتہ چلے گا پتر پالنے کیڈے اوکھے ہوندے نے، پتراں دیاں فرمائشاں پوریاں کرنیاں کتنیاں اوکھیاں ہوندیاں نے۔ جب تک تو آپ ذمہ دار نہیں بندا تینوں پتہ ہی نہیں ہوندا خرچے کتھوں پہ ہوندے نے۔ ایک بندہ بیٹھا سی تو کسی نے پوچھیا کی پیا سوچنا ہے؟ کہندا یار پورا گھر چھان مارے ہے، وہ خانہ لبیا نہیں جتھے ماں پیو غم چھپا کے رکھ دے سے۔ میں پورا گھر چھان مارے ہے، میں نے وہ خانہ لبیا ہی نہیں کہ جتھے ماں باپ غم چھپا کے رکھ دے سن۔ عید تے کپڑے میں لڑکیاں نالو اچھے پاندا سا، پر میں نے نہیں سی پتا وہ اتنے غریب سن، جتیاں میری اچھیاں ہوندیاں سن، میں نے نہیں سی پتا وہ اتنے غریب سن۔ تو جدوں دولت آ جائے تو پھر خواہش ہوندی ہے کاش اج میرے ماں باپ ہوندے۔ اور نمی گڈی لہن والا جدوں سوچ دے نا اج میرے ماں باپ ہوندے تو ویکھ دے، سچ دسو یار جدوں میرے مصطفیٰ نے چند دے ٹکڑے کیتے ہونگے سوچیا نہیں ہوئے گا جام نہ ہوندی تو کلیجے ٹھنڈ پہ جاندی۔ اج عبداللہ ہوندا تو میرے متھے کو چم لیندے۔ جدوں میرے مصطفیٰ دے اشارے آتے کدرے گونگے بول دے نے، کدرے آقا دے حکم تے درخت سجدہ پہ کر دے نے۔ کوئی آ کے کہندا ہے کہ او درخت تواڈے کول آ کے کلمہ پڑھے تے میں کلمہ پڑھ جاواں گا۔ حضور فرماندے نے میں جا کے کیا نا تے تسی اگے مینوں جادوگر کہندے ہو، میں نہیں کہندا، تو جا کے کہے او ودھوہا دے مکھڑے والا تینوں پیا بلاندا ہے، او پیارے چہرے والا تینوں پیا بلاندا ہے۔ جدوں میرا پیغام پہنچ جائے گا درخت آپ پہ چل کے آئے گا۔ درختاں نے سجدے بھی کیتے، کلمے بھی پڑھے، گونگیاں نو زباناں بھی ملیاں، پھر زمانے نے پکار اٹھیا او سکیاں کھجوراں اگا جاندا ہے، او پتھراں کی کلمے پڑھا جاندا ہے، او چن نو بھی دو کھن بنا جاندا ہے۔ تو میرے آقا نے فرمایا کاش اج میری ماں زندہ ہوندی اور میں عشاء دی نماز پڑھا رہا ہوندا تے ایک آواز دیندی پتر محمد گل تے سن جا۔ صحابہ میں نماز توڑ دیندا پہلے ماں دی گل سن کے آنا۔ بھائی جو دل وچ حسد پیا پالدا ہے نا کم از کم انہوں میلاد واسطے چندہ نہیں دینا چاہیے۔ دل ستھرے ہون تے پھر چندہ دیا جا۔ جیڑا رشوت لے کے مال پیا کماندا ہے نا انہوں بتیاں نہیں لانیاں چاہیے۔ جو دھوکہ دہی پیا کردا ہے انہوں میلاد واسطے چندہ نہیں دینا چاہیے۔ تسی ایک میلاد خالص ایسے چندے نل کرو جو حضور دے صحیح غلامہ نے دیتا ہوئے۔ یہ مسجد دے نمازی نہ ودے تے میرا گریبان پکڑ لو، یہ اثر نہ ہویا تو میرا گریبان پکڑ لو جو حضور دی تعلیمات اپنا کے بیٹھے نے۔ وہ بھائی سکے بھائی تے اتنی دشمنی کے دروازے بند نہیں۔ مکے والیاں نے میرے رسول نو کتنا ستایا سی، کتنا تنگ کیتا سی۔ آخر میرے رب نے فرمایا محبوب چھوڑ دیو علاقہ، ہجرت کرو۔ حضور نے عرض کی تھی مالک کعبہ مینوں پیارا ہی بڑے، مکے نال مینوں پیاری بڑے، تیرا حکم ہے تو جیڑا میرا علاقہ پیارا سی نا جو مینوں پیارا لگدا سی وہ چھڑ رہے ہیں، چل ادھر لے جا جیڑا وطن تینوں پیارا لگدا ہے۔ پھر اللہ محبوب نو یسرب لے کے آیا اور یسرب مدینہ تو رسول بن گیا۔ یسرب مدینہ بن گیا تو ادھر مکہ قحط دی زد وچ آ گیا، مکے دے کافر پکڑ وچ آ گئے، کدے یار نو چھیڑیا سی، کنوں پتھر مار دے سی۔ کہتے اتنا شدت اختیار کر گیا کہ کھان واسطے بھی کوئی چیز نہیں پہ لبدی۔
جانور مر رہے نے، بچے بھوکے نے، جسم تے صرف ہڈیاں دا ڈھانچہ رہ گیا ہے۔ اپنے بتاں تے چڑھاوے چڑھانے شروع کر دیتے، کدی لات، کدی منات، کدی عزا، کدی حبل، چڑھاوے چڑھاندے نے، قربانیاں کردے نے، بارش دیو بارش دیو، لیکن بت سن کی کر سکتے سن؟ سینے حرم وچ مکے دے مشرک بیٹھے نے، کہندے نے کی کریے، بڑے چڑھاوے چڑھا بیٹھے ہیں، بارش تو نہیں ہوندی۔ کسی نے کیا میری منو گے؟ انہاں کیا تو دس، کہندا ہے کہ دشمنی اپنی جگہ تے، پر ایک گل ہے، محمد جدوں ہاتھ چکدا سی او دا رب من جایا کردا سی۔ او سونا جدوں ہاتھ چکدا سی نا او دا رب من جایا کردا سی۔ ساڈے نہیں پہ مندے، کوئی بندہ بھیجو، انہوں آکھو او دعا کرے اپنے رب بگے سانو پانی مل جائے۔ کسے نے آکھیا او دے نال اساں کیتا کیے، کیا او ساڈے واسطے دعا کرے گا؟ پتھر اساں مارے، گالیاں اساں دتیاں، اونٹنیاں اوجریاں اساں رکھیاں۔ انہیں آکھیا گلاں تہاڈیاں بھی صحیح نے، پر ایتھے بھی تے پتھر کھا کے دعاواں دیندا سی۔ اتھے بھی تھی انہیں ساڑھے تھلے چادرہ بچھائیاں نے، بھیجو کریم ابن کریم ہے، بڑا کرم والا ہے، ادا جگرہ بڑی بہت عالی شان ہے، کوئی بندہ بھیجو۔ پھر ایک آدمی نو سواری دے کے بھیجیا گیا، مدینے پہنچیا، حضور نو دوروں دیکھیا تو فریاد شروع کر دیتی، اے پیارے تیرے وطن دے باسی بھوکے پہ مردے نے، اور جتھے رب دا گھر ہے اتھے پانی دا ایک قطرہ نہیں پیا ہوندا، اے محمد دعا کر اتھے بارش ہو جائے، خوشحالی آ جائے۔ تو آڈے میرے رسول نے ایک واری بھی نہیں فرمایا کہ چنگا ہویا تو آڈے تسی مینوں تنگ کیتا سی نا، کدے نال تساں پنگا لیا سی، تسی مینوں ستایا، میرے گالیاں دین دے سوتے یہی ہونا سی نا تواڈے نال۔ پچھلیاں گلاں رسول نے ایک باری بھی یاد نہیں کرائیاں۔ وہ کہندا گیا دعا کرو، میرے مصطفیٰ نے گورے گورے ہاتھ چک لے، عرض کیتی مالک انہاں ول نہ ویکھ، ہن اپنے محبوب دے اٹھے ہاتھ ویکھ لے۔ اے اللہ اس دھرتی تے جتھے تیرے محبوب نو پتھر مارے جاندے سن، اتھے رحمت دا پانی عطا فرما دے، اتھے رحمت دی بارش عطا فرما دے، اتھے جل تھر کر دے، اتھے مہربانی کر دے۔ آپ نے فرمایا جا، میں رب نو کہہ دیتا ہے میرے رب نے قبول فرما لیا ہے، کیونکہ محمد دے ہاتھ اٹھ جان کائنات پھر جاندی ہے، پر محمد دے ہاتھ خالی واپس کدی نہیں آئے۔ اللہ ہر وقت ہی عطا فرماندا ہے۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے یا رسول اللہ تہاڈا رب تے تہاڈی بڑی جلدی من لیندا ہے۔ حضور نے فرمایا جا بارش ہو جائے گی۔ پھر اس نے سواری دوڑائی، کہندہ ہے آج ٹیسٹ کریے، دعا او دی پہلے پہنچ دیئے یا میں پہلے پہنچ دیں۔ بڑا سفر کیتا سی، پر جدوں مکے دے قریب پہنچیا تو میرے رب نے رحمت دیاں چڑیاں لگائیاں ہویاں سن، بارش پہ بستی سی۔ ایک کردار ہے، ایک واری یار او تسی نہ بڑے صدقے دے کے تے منتا من کے اپنے مسائل حل کر دے ہو، ایک واری کسی رشتہ دار نو راضی کر کے دعا کرو، ویکھیو اللہ کتنا کرم کر دے گا۔ تو حضور دا کردار اپنانا پوے گا۔ اللہ اللہ نبی پاک دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندا رہیا، جاواں قربان میں اس دے اخلاق تو، ویریاں لئی جو چدراں بچھاندا رہیا، کدی منگیاں دعاواں سیاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ، زندگی ساری سونا نبی مصطفیٰ، ساڈی بخشش لئی رب نو مناندا رہیا۔ میرے رسول جیسا تو ہے ہی کوئی نہیں۔ کیا پہلے نات خان ہوندے سن یار، میں کچھو ڈھونڈ کے لے آواں محمد علی ظہوری قصوری، اعظم چشتی ان چراغ لے کے ڈھونڈو تے نہیں لبدا یار۔ قاری زبید رسول جیڑا گھنٹہ بھی نات پڑھدا سی، انہیں اکھ کھول کے نہیں ویکھنا کہ نوٹ آندا پیا تے گرا لاواں نہیں آندا تے نہ لاواں۔ سادہ جی انداز نات خانہ دا، نات ساڑی جانے، نات ساڑی پہچانے، پر کلام میرے علی شادہ ہوئے تے مزہ آ جاندے۔
احمد رضا بریلی دا ہوئے تے مزہ آ جاندہ ہے، کسی عاشق رسول دا ہوئے ان اکھاں بند نے سادی جی زبانے تے دل کہہ رہے ہے دنیا تے آیا کوئی تیری نام مثال دا، دنیا تے آیا کوئی تیری نام مثال دا، میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا، میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا، مکے رہن والیا مدینے جان والیا ٹھڈے کھان والیاں نوں سینے لان والیا ٹھڈے کھان والیاں نوں سینے لان والیا تیرے بنا ڈگیاں نوں کوئی نہ سنبھالدا، میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا، نات بھی پڑھ دے نے عقیدہ بھی نال نال لے کے چل دے نے، ہوکا پیا دیواں تیرے سچیاں پیاراں دا، جوندہ اے ظہوری نال لے کے تیرے یاراں دا، ہوکا پیا دیواں تیرے سچیاں پیاراں دا، جوندہ اے ظہوری نال لے کے تیرے یاراں دا، گولا اے تیرا نالے نوکر تیری آل دا، میں لب کے لے آواں کتھوں سونا تیرے۔ تو سانو حضور دا کردار اپنانا پڑے گا، حضور دی سیرت اپنانی پڑے گی، حضور نے جو فرمایا وہ دیتے عمل کرنا پڑے گا۔ اج اسی اسلام واسطے نہ پیسہ لٹان واسطے تیار ہاں مگر اسلام اپنان واسطے تیار نہیں۔ مکانات دیکھو ماشاءاللہ جھنڈیاں نظر آ رہی ہیں، بہت خوبصورت بات ہے، لائٹنگ نظر آ رہی ہے ماشاءاللہ، اللہ جنہاں نے لگائیے۔ اور کسی بزرگ نے کیا سی جدوں بستر تے لیٹے تے تینوں میٹرس اچھا ملیا ہوئے، سرانہ بھی چنگا ہوئے تے اے سی بھی لگا ہوئے تے گھر بھی سکون بھی بڑا ہوئے تے ایک باری ضرور دعا کریں ربا جی میں دنیا آرام دے بنائی نہ قبر بھی انجی آرام دے کر دیں۔ جی میں اللہ تو انہوں توفیق دیتی ہے نا تساں نے چراغاں کراں تے کیتا ہے، اللہ کدی تہاڈی قبراں وچ اندھیرا نہ آن دے۔ لیکن میرے بھائیو ایک گل یہ بھی تے ہے کہ ہر سال ہی جھنڈیاں لا کے میلاد مناندے ہو، کدی داڑھی رکھ کے بھی میلاد منا لو، لیکن سوچے نا گڈی تے پردہ پانے با اتے چڑیٹ نہ پہ جاوے، لیکن بیوی نو ادھا لباس پہنا کے لے جانا ہے، وہ پاویں کتے ویکھ دے رہے۔ ایک خاتون نے ایک بابا جی نو کیا سی بابا جی اسلام عورت تے پابندیاں بڑیاں لگاندہ ہے، پردہ کراندہ ہے اسلام، یہ پابندی نہیں ہونی چاہیے۔ تو بزرگ نے فرمایا بیٹا کدی تو لوہے دی دکان تے سریہ دیکھے؟ انہیں کیا جی بالکل، مٹیریل جدوں لین واسطے جاندے نے لوگ، میں کئی باری دیکھے سریہ پیا ہوندہ ہے۔ تو فرمایا سریہ کنج رکھیا ہوندہ ہے؟ انہیں کیا جی بالکل باہر رکھیا ہوندہ ہے، بارش بھی پہندی ہے تو بھی پہندی ہے۔ تو آپ نے فرمایا اچھا بیٹا کدی ہیرا دیکھئے کہ جوہری نے کنج رکھیا ہوندہ ہے؟ انہیں آکھیا جی ہیرا دیکھیا قیمتی چیزیں، شکیش ہوندہ ہے، ادھے وچ ڈبی ہوندی ہے، ڈبی وچ پھر سپیشل جی روئی ہوندی ہے، اس روئی وچ لپیٹ کے رکھیا ہوندہ ہے۔ تو فرمایا بیٹا شکر کر دنیا دے باقی مذہب عورت نو سریہ سمجھ دینے، اسلام ہیرا سمجھ دے۔ اسلام ہیرا سمجھدا ہے، اتنا سنبھال کے رکھدا ہے۔ اسلام نہیں چاہتا با تیرے تے خراش آوے، جو سریہ سمجھ دے نے نا اصل وچ او تیرا جسم نوچنا چاہتے نے، جو تینوں سامنے لے آنا چاہتے نے اصل جدوں حسن ختم ہو جاوے تو پھر پاویں تو جس طرح مرضی سامنے یا کسی نے تینوں ویکھنا ہے۔ تو اسلام تینوں سریہ نہیں سمجھدا، اسلام تینوں لوہا نہیں سمجھدا، اسلام تینوں ہیرا سمجھدا۔
تو میرے بھائیو اسلام اس وجہ تو عورت نو مقام دیتا ہے. باقی مذاہب پڑھ کے ویکھو، کائنات میں سب تو پہلا مذہب اسلام ہے کہ جس نے نا جنت کھچ کے ماں دے قدمہ تھلے رکھی ہے، باپ نو جنت دا دروازہ بنایا گیا ہے. تے میرے نبی پاک نے فرمایا جیڑا تیاں نال انج پیار کرے جویں میں کیتے، رب انہوں جنت وچ میرا ساتھ عطا فرما دے گا. بھائی پتراں دے جمن تے مٹھیائی ونڈدے ہو، جیڑا تھی دے جمن تے لڈو ونڈے نا او اصل وچ میلادی ہوندا ہے، کیونکہ اس نے میلاد دا پیغام سمجھ لیا ہے. میں کیونکہ اسی چیز نو آپ حضرات تک پہنچانا چاہتا سا کہ ایک پیغام پہنچے خدا را. او مرد کہ جو بازار وچ تسبیح لے کے پھر دے، دوستاں نال بڑے اچھے الفاظ نال بول دے، لیکن گھر آ کے نا اگر وہ ایک باری بھی بیوی نو گالی دیندا ہے نا تو پھر میرے بھائیو وہ مرد نہیں. میرے مصطفیٰ کریم نے یہ نہیں فرمایا جو باہر اچھا ہے وہ اچھا ہے، حضور فرماندے نے جیڑا گھر اچھا ہے وہ اچھا ہے. جو گھر وچ اچھا ہے نا وہ اچھا ہے. کیا تانوں مردانگی دکھان دا یہی طریقہ ہوندا ہے با بیوی نو دو چار تھپڑ مار دے؟ جس آدمی دے گھر آن تو بعد بچے بھی سہم جاننا میرے بھائیو کدی بھی اچھا باپ نہیں ہو سکتا. ایک صحابی کہندے نے نماز پڑھ رہے سان، حضور نماز پڑھا رہے سان، اسی پیچھے سان، جماعت ہو رہی سی، لیکن سجدہ اتنا لمبا ہو گیا کہ میں نو شک گزریا کہ کدھرے حضور دا وصال تو نہیں ہو گیا. نماز ہو رہی ہے، اتنی دیر ہو گئی، کہندے نے میں تھوڑا جا سر چک کے ویکھیا بخیر ہوئے تو حضور سجدے وچ نے، امام حسین کندھے تے بیٹھے نے، آقا پڑھ رہے نے سبحان ربی الاعلی. بھائی عبادت رب دی ہو رہی ہے لیکن دسیا جا رہا ہے کہ پتراں نال پیار بھی کیتا کرو، چھوٹیاں نو عزت بھی دیتی کرو، اور صرف بیٹے نو نہیں. حضرت زینب حضور دی بڑی بیٹی نے، انہاں دی بیٹی نے حضرت امامہ، نبی پاک ایک دفعہ اٹھایا ہویا سی، صرف حضور بیٹیاں نو نہیں اٹھایا، نواسیاں نو، نواسی نو بھی اٹھایا. نماز دا وقت ہو گیا تو نہ کیا میں تے نہیں آنا، تواڈے میرے رسول نے فرمایا کوئی بات نہیں. حضور نے انہاں نو اٹھایا ہویا اور نماز پڑھانی شروع کر دیتی. حضور نے قرت فرمائی، رکوع وچ جان لگیاں انہاں نو نیچے مصلے تے بٹھا دیتا، رکوع کیتا، پھر سجدے کیتے، پھر دوسری رکعت وچ حضور اٹھے، وہ تو نیچے بیٹھیاں سن لیکن پیار دیکھو حضور نے پھر اٹھا کے نماز پڑھانی شروع کر دی. یعنی میرے آقا کریم نے دسیا کہ پترا نال بھی پیار کرنا ہے تے تیاں نال بھی کرنا ہے. بھئی اس تو بڑھ کے اور کیا دھی دا مقام دسیا جائے کہ حضور فرماندے نے باہروں کوئی شے لے کے آویں تے ونڈن لگے تے آغاز دیاں کولو کرنا ہے. کیونکہ بندہ جب تھیلے وچوں چیز نکالدا ہے نا تے سب تو پہلے وہ اچھی چیز نکالدا ہے. تو حضور فرماندے نے جڑی اعلیٰ چیز ہے نا وہ دھی تک جانی چاہیے. کہ بعض لوگاں دی سوچ ہوندی ہے کہندے نے تیاں اگلے کر جانا ہے، پتہ نہیں کیسا ماحول ہوئے، اتھے بھی تھوڑا جہاں نہ کھچ کے رکھو تاکہ اگے کوئی سختی ملے تے چلو تھوڑا جہاں برداشت کر جان. نہ بھائی نہ، تیری دھی تیرے گھر وچ انج رہے. وہ کسے نے نا منگنی تو بعد اپنی منگیتر نو کیا سی کہ تیرا ابا مینوں جہاز وچ، تیرا ابا مینوں جہیز وچ کیڑی گڈی دے گا؟ تے کڑی نے آکھیا سی میرا ابا تے جہاز بھی دے سکتا ہے، تیرا ابا ایئرپورٹ بنا سکتا ہے؟ میرا ابا مینوں جہاز بھی دے سکتا ہے، اپنے ابے کو لو پوچھ ایئرپورٹ بنا لوے گا جتھے لینڈنگ ہونی ہے. تو ایسا مزاج ہونا چاہیے. تو حضور دا کردار اپناؤ گے تو بہتری ہوگی گی. حضور دا کردار جنہ اپنایا ہے نا، لوگ کہندے نے پتر ہونگے تے نہ رہے گا. وہ جنہ دے پتر سن جنہ چودھریاں نو پوچھ دے کوئی نہیں، جدا پتر نہیں سی اس داتا دی اج بھی ڈنکے پہ وجدے نے. یہ مطلب ہے نام پتراں نال نہیں رہندا، نام محمد دی غلامی نال رہیا کردا ہے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ہن سنی بھی او ہے جو تہاڈا ہم خیال ہے، ہن پیر بھی او ہے جو تہاڈا ہم خیال ہے، ہن سید بھی اوہی ہوے گا جو تہاڈا ہم خیال ہوے گا. اگر خالص سید بھی تہاڈی بولی نہیں بول رہا تو لوگ آج دیکھو فیس بک تے کہہ نہیں رہے کہ وہ سید خالص نہیں.
یعنی ساری گفتگو ساڈا انداز اسی نفرت دی او بیج بو رہے ہیں کہ کسی شاعر نے کیا سی یہ کس نے بوئی اداس نسلیں جو اپنے ڈھانچے چبا رہی ہیں. یہ کس نے بوئی اداس نسلیں جو اپنے ڈھانچے چبا رہی ہیں، وبا سے بڑھ کر ہماری سوچیں ہمارے جسموں کو کھا رہی ہیں. وبا سے بڑھ کر ہماری سوچیں ہمارے جسموں کو کھا رہی ہیں. تو سانو شریعت دا دامن پکڑنا پوے گا، سانو حضور دا کردار اپنانا پوے گا. میرے بھائیو، انسان واسطے اگر کوئی اور بہتر کردار ہوندا تو اللہ اس دی مثال دیندا. میرے رب نو مصطفیٰ دے کردار تو بہتر نظر ہی نہیں آیا. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اے بندو کامیاب ہونا چاہندے ہو تو محبوب دا کردار اپنا لو. دیکھ لو اپنی مرضی دا کردار اپنان والا شیکسپیئر تو بندا ہے، پر محبوب دا کردار اپنان والا عبد القادر جیلانی بندا ہے. محبوب دا کردار اپنان والا معین الدین چشتی بندا ہے. محبوب دا کردار اپنان والا مفتی محمد امین بندا ہے. آپ فرماندے نے پوری زندگی دا نچوڑ یہ ہے سچا سچا عشق محمد اپنا لے. اور عشق محمد دی پہلی بات یہ ہے کہ جو حضور نے پسند کر لیا وہ تینوں پسند کرنا پوے گا. کاش اسی حضور دا کردار اپنا لیندے. اج بھائی بھائی تے دروازے بند نہ کردا اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج کسے نال اختلاف ہوندا تے اس نو گالیاں نہ دتیاں جاندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج بچیاں دے پردے نہ اتر دے اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج دکان تے بیٹھ کے گانیاں دی آوازاں نہ سنیاں جاندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا. اج اکھاں نیا حسن تلاش نہ کر رہیاں ہوندیاں اگر حضور دا کردار اپنایا ہوندا. بھائی جس دے پیٹ وچ لقمہ حلال جائے، جس دی اکھ حیا والی ہووے، جس دیاں سوچا پاکیزہ ہون، انہوں کی لوڑ پئیے بازار حسن دی بات کرے. او دے کول تے اپنی گل ہے نا مکھ چند بدر شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور یکی ہن مد پریاں. تو اساں نے حضور دا کردار اپنانا ہے. اج تھوڑی تھوڑی بات ہوتے مرنا بھی الگ کر لینے ہیں کہ میرے بھائی نو میرے جنازے تے نہ آن دے ہوئے. ایسے لوگ ہیں کہ نہیں؟ اج اپنی زبان دے نال کتنی آنو اسی دکھی کر دینے ہیں. میرے کول کچھ عرصہ پہلے جمعہ پڑھ کے میں جا رہے آساں تو گاڑی بیٹھن لگا تو کسی خاتون نے آواز دیتی مولوی صاحب ذرا رکے ہو. میں رک گیا. کہنے لگی مولوی صاحب کوئی ایسا تعویذ ہے کہ میں لے کے جاواں اور میرے بچے دی زبان بند ہو جائے. میں کہا بی بی کیسی بات کر رہی ہیں، تو سوتیلی ماں آئی؟ کہنے لگی نہیں جی 9 مہینے پیٹ وچ رکھے ہے، بڑیاں درداں سیاں نے، بڑی تکلیف نال پیدا کیتا ہے، راتی جاگ جاگ کے دے کپڑے بدلے نے. میں کہا پھر تو کیوں چاہنی ہے دی زبان بند ہو جائے؟ کہنے لگی مولوی جی جدوں چھوٹا سی نہ بولدا نہیں سی میں منتا منیاں سن جدوں بولے گا تو مٹھیائی ونڈاں گی. میں منتا منیاں سن جدوں پہلی دفعہ بیٹا بولے گا نا تو میں لوگاں دے منہ مٹھے کراواں گی. حضرت جی میں غریب ساں، خامد میرا ریڑی لگاندا ہے، پر جس دن پہلی باری پتر بولیا سی میں پورے علاقے جلیبی ونڈی سی. میں اللہ دا شکر ادا کیتا سی اج کوئی تے بولیا نا جو مینوں ماں کہے گا. اج میرا بیٹا بولیا ہے میں اودیاں باتاں سناں گی، او توتلی زبان نال مینوں اماں کہے گا. باپ تھکیا ہارا آئے گا او دے سینے لگ جائے گا، کہے گا چل اٹھ کے مینوں چیز لے آ کے دے. لیکن ہن وہی پتر جدوں گھر ہوندا ہے نا تو مینوں بھی گالیاں دیندا ہے، باپ نو بھی گالیاں دیندا ہے. مولوی جی میں تو ماں ہاں، میں تے برداشت کر جانی ہاں، پر میرا خامد و غریب جو سارا دن ریڑی لے کے گلی گلی پھردا ہے اور یہ واسطے کما کے لے ہوندا ہے، جدوں اس نو گالی دیندا ہے نا تو میرا کلیجہ بالکل زخمی ہو جاندا ہے. میں اپنے کلیجے تے پتھر رکھ کے کہہ رہی ہاں کوئی تعویذ دے دیو کہ اس دی زبان بند ہو جائے. پتہ نہیں تو انہوں سمجھ آوے نہ آوے، پر میں ایک جملہ کہنا چاہنا ہے، یہ ماں باپ دا ادب نہیں کر سکتا تے پھر میلاد وچ چندہ نہ دیتا کرو. بھئی آج میلاد دیاں برکتاں اسی وجہ تو ختم ہو گئی ہیں. چندہ وہ دے رہے ہیں جو نبی دا کردار ہی نہیں اپنا لیا.
میرے مصطفیٰ فرمان کہ میں عشاء دی نماز پڑھا رہا ہوا اور ماں نو کوئی کم یاد آ جائے، کاش آج حجرے وچ میری ماں بیٹھی ہوندی۔ کدی کدی جو غربت دے دور وچوں گزرے ہوندے نے نا، پھر انہاں نو اللہ دولت دے دے وے تے جدوں گھر وچ آسائشاں آ جان تے پھر ماں پیو بڑے یاد آندے نے۔ اج میری ماں میرا اے عروج دیکھدی تو ماں دے کلیجے وچ کتنی ٹھنڈ پہ جاندی۔ میری ماں جس نے اپنا زیور ویچ کے مینوں پڑھایا سی، شہر میں جا کے پڑھنے والے بھول گئے کس کی ماں نے کتنا زیور بیچا تھا۔ او تینوں کی پتہ ہے، تو جڑے جوگڑ پا کے پھردا سی نا تے کہندا سی بڑے آرام دے بوٹ نے، او خریدن واسطے تیرا باپ کھلاں والے بوٹاں نال چلدا رہیا ہے، اودے بوٹاں وچ کل چبدے رہے نے، لیکن تینوں کی پتہ ہے، تینوں اندازہ ہی نہیں۔ میرے بھائی جدوں تو بنے گا نا باپ، تینوں پتہ چلے گا پتر پالنے کیڈے اوکھے ہوندے نے، پتراں دیاں فرمائشاں پوریاں کرنیاں کتنیاں اوکھیاں ہوندیاں نے۔ جب تک تو آپ ذمہ دار نہیں بندا تینوں پتہ ہی نہیں ہوندا خرچے کتھوں پہ ہوندے نے۔ ایک بندہ بیٹھا سی تو کسی نے پوچھیا کی پیا سوچنا ہے؟ کہندا یار پورا گھر چھان مارے ہے، وہ خانہ لبیا نہیں جتھے ماں پیو غم چھپا کے رکھ دے سے۔ میں پورا گھر چھان مارے ہے، میں نے وہ خانہ لبیا ہی نہیں کہ جتھے ماں باپ غم چھپا کے رکھ دے سن۔ عید تے کپڑے میں لڑکیاں نالو اچھے پاندا سا، پر میں نے نہیں سی پتا وہ اتنے غریب سن، جتیاں میری اچھیاں ہوندیاں سن، میں نے نہیں سی پتا وہ اتنے غریب سن۔ تو جدوں دولت آ جائے تو پھر خواہش ہوندی ہے کاش اج میرے ماں باپ ہوندے۔ اور نویں گڈی لہن والا جدوں سوچ دے نا اج میرے ماں باپ ہوندے تو ویکھ دے۔ سچ دسو یار جدوں میرے مصطفیٰ نے چند دے ٹکڑے کیتے ہونگے، سوچیا نہیں ہوئے گا جام نہ ہوندی تو کلیجے ٹھنڈ پہ جاندی۔ اج عبداللہ ہوندا تو میرے متھے نو چم لیندے۔ جدوں میرے مصطفیٰ دے اشارے آتے کدرے گونگے بول دے نے، کدرے آقا دے حکم تے درخت سجدہ پہ کر دے نے۔ کوئی آ کے کہندا ہے کہ او درخت تواڈے کول آ کے کلمہ پڑھے تے میں کلمہ پڑھ جاواں گا۔ حضور فرماندے نے میں جا کے کیا نا تے تسی اگے مینوں جادوگر کہندے ہو، میں نہیں کہندا، تو جا کے کہے او ودھا دے مکھڑے والا تینوں پیا بلاندا ہے، او پیارے چہرے والا تینوں پیا بلاندا ہے۔ جدوں میرا پیغام پہنچ جائے گا درخت آپ پہ چل کے آئے گا۔ درختاں نے سجدے بھی کیتے، کلمے بھی پڑھے، گونگیاں نو زباناں بھی ملیاں، پھر زمانے نے پکار اٹھیا او سکیاں کھجوراں اگا جاندا ہے، او پتھراں کی کلمے پڑھا جاندا ہے، او چن نو بھی دو کھن بنا جاندا ہے۔ تو میرے آقا نے فرمایا کاش اج میری ماں زندہ ہوندی اور میں عشاء دی نماز پڑھا رہا ہوندا تے ایک آواز دیندی پتر محمد گل تے سن جا۔ صحابہ میں نماز توڑ دیندا پہلے ماں دی گل سن کے آنا۔ بھائی جو دل وچ حسد پیا پالدا ہے نا، کم از کم انہوں میلاد واسطے چندہ نہیں دینا چاہیے۔ دل ستھرے ہون تے پھر چندہ دیو جا۔ جیڑا رشوت لے کے مال پیا کماندا ہے نا انہوں بتیاں نہیں لانیاں چاہیے۔ جو دھوکہ دہی پیا کردا ہے انہوں میلاد واسطے چندہ نہیں دینا چاہیے۔ تسی ایک میلاد خالص ایسے چندے نل کرو جو حضور دے صحیح غلامہ نے دیتا ہوگے۔ یہ مسجد دے نمازی نہ ودے تے میرا گریبان پکڑ لو، یہ اثر نہ ہویا تو میرا گریبان پکڑ لو جو حضور دی تعلیمات اپنا کے بیٹھے نے۔ او بھائی سکے بھائی تے اتنی دشمنی کے دروازے بند نہیں۔ مکے والیاں نے میرے رسول نو کتنا ستایا سی، کتنا تنگ کیتا سی۔ آخر میرے رب نے فرمایا محبوب چھوڑ دیو علاقہ، ہجرت کرو۔ حضور نے عرض کی تھی مالک کعبہ مینوں پیارے ہی بڑے، مکے نال مینوں پیاری بڑے، تیرا حکم ہے تو جیڑا میرا علاقہ پیارا سی نا، جو مینوں پیارا لگدا سی وہ چھڑ رہے ہیں، چل ادھر لے جا جیڑا وطن تینوں پیارا لگدا ہے۔ پھر اللہ محبوب نو یسرب لے کے آیا اور یسرب مدینہ تو رسول بن گیا۔ یسرب مدینہ بن گیا تو ادھر مکہ قحط دی زد وچ آ گیا۔ مکے دے کافر پکڑ وچ آ گئے، کدے یار نو چھیڑیا سی، کنوں پتھر مار دے سو۔ قحط اتنا شدت اختیار کر گیا کہ کھان واسطے بھی کوئی چیز نہیں پہ لبدی، جانور مر رہے نے، بچے پوکھے نے، جسم تے صرف ہڈیاں دا ٹانچہ رہ گیا۔
अपने बुतां ते चढ़ावे चढ़ाने शुरू कर दिते, कदी लात, कदी मनात, कदी उज़्ज़ा, कदी हुबल। चढ़ावे चढ़ाते ने, कुर्बानियां करते ने, बारिश दियो बारिश दियो, लेकिन बुत सन की कर सकते सन। सीने हरम विच मक्के दे मुशरिक बैठे ने, कहते ने की करिए, बड़े चढ़ावे चढ़ा बैठे हैं, बारिश तो नहीं होती। किसी ने कहा मेरी मनोगे? उन्हें कहा तू दस। कहता कि दुश्मनी अपनी जगह ते, पर एक गल है, मुहम्मद जदों हाथ चुकता सी ओदा रब मन जाया करता सी। सोना जदों हाथ चुकता सी ना ओदा रब मन जाया करता सी। साडे नहीं पे मनदे, कोई बंदा भेजो, उन्होंने आखो वो दुआ करे अपने रब अगे सानू पानी मिल जाए। किसी ने आखिया उहदे नाल असां कीता कीए, क्या वो साडे वास्ते दुआ करेगा? पत्थर असां मारे, गालियां असां दित्तियां, ऊँटनियां औजरियां असां रखियां। उन्हें आखिया गल्लां तुहाड़ियां भी सही ने, पर इत्थे भी ते पत्थर खा के दुआवां देंदा सी। इत्थे भी ती उन्हें साढ़े थले चादर बिछाइया ने, भेजो करीम इब्ने करीम है, बड़ा करम वाला है, उदा जिगरा बड़ी बहुत आलीशान है, कोई बंदा भेजो। फिर एक आदमी नू सवारी दे के भेजिया गया, मदीने पहुंचिया, हुजूर नू दूरों देखिया तो फरियाद शुरू कर दी, ऐ प्यारे तेरे वतन दे बासी भुखे पे मरदे ने, और जिथे रब दा घर है उत्थे पानी दा एक कतरा नहीं पिया होंदा। ऐ मुहम्मद दुआ कर उत्थे बारिश हो जाए, खुशहाली आ जाए। तुहाडे मेरे रसूल ने एक बारी भी नहीं फरमाया कि चंगा होया तुहाडे नाल, तुसी मैनू तंग कीता सी ना, किदे नाल तुसां पंगा लिया सी, तुसी मैनू सताया, मेरे गालियां देंदे सो ते यही होना सी ना तुहाडे नाल। पिछलियां गल्लां रसूल ने एक बारी भी याद नहीं कराइयां। वो कहंदा गया दुआ करो, मेरे मुस्तफा ने गोरे गोरे हाथ चुक ले, अर्ज कीती मालिक इन्हां वल ना वेख, हुण अपने महबूब दे उठे हाथ वेख ले। ऐ अल्लाह उस धरती ते जिथे तेरे महबूब नू पत्थर मारे जांदे सन, उत्थे रहमत दा पानी अता फरमा दे, उत्थे रहमत दी बारिश अता फरमा दे, उत्थे जल थर कर दे, उत्थे मेहरबानी कर दे। आपने फरमाया जा, मैं रब नू कह दिता है, मेरे रब ने कबूल फरमा लिया है, क्योंकि मुहम्मद दे हाथ उठ जान कायनात फिर जाती है, पर मुहम्मद दे हाथ खाली वापस कभी नहीं आए। अल्लाह हर वक्त ही अता फरमांदा है। हजरत आयशा सिद्दीका फरमांदियां ने, या रसूल अल्लाह तुहाडा रब ते तुहाडी बड़ी जल्दी मन लैंदा है। हुजूर ने फरमाया जा बारिश हो जाएगी। फिर उसने सवारी दौड़ाई, कहंदा अज टेस्ट करिए, दुआ ओदी पहले पहुंचदी है या मैं पहले पहुंचदा है। बड़ा सफर कीता सी, पर जदों मक्के दे करीब पहुंचिया तो मेरे रब ने रहमत दीयां झड़ियां लगाईयां होईयां सन, बारिश पई वसदी सी। एक किरदार है, एक बारी यार वो तुसी ना बड़े सदके दे के ते मनता मन के अपने मसाइल हल करते हो, एक बारी किसी रिश्तेदार नू राजी करके दुआ करो, वेखियो अल्लाह कितना करम कर देगा। तो हुजूर दा किरदार अपनाना पवेगा। अल्लाह अल्लाह नबी पाक दा हौसला, गालियां सुन के भी मुस्कुरांदा रहा, जावा कुर्बान मैं उस दे अखलाक तो, वैरियां लई जो चदरां विछांदा रहा। कदी मंगियां दुआवां सियारां दे विच, कदी रोंदा रहा जाके गारां दे विच। जिंदगी सारी सोना नबी मुस्तफा, साडी बख्शिश लई रब नू मनांदा रहा। मेरे रसूल